نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، تڑپ دے نے جو اج یارو او کل دربار ہوندے نے۔ حسین ابن علی دسیا لٹا کے گر سارا، حسین ابن علی دسیا لٹا کے گر سارا، رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے، رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے۔ سواری کرن لئی جنوں ملن کندے محمد دے، سواری کرن لئی جنوں ملن کندے محمد دے، تے شاہی اس نو کہندے نے، تے انج سردار ہوندے نے، تڑپ دے نے، تڑپ دے نے جو اج یارو او کل دربار